نماز جنازے دا طریقہ بھی آنا چاہیے، مکمل جنازہ بھی اینو آنا چاہیے کہ اس دے اندر کیا کیا پڑھیندا ہے تے کیویں پڑھیندا ہے۔ تو مختصر جہی گل ہے، جنازہ جڑے ویلے تیار ہو ونجے اس ویلے نیت دل دے ارادے نو آدن پہلے ہی کئی ویری مسئلہ سمجھا چکا، دل دے ارادے نو اصل نیت ہوندی ہے دل دے ارادے والی، ان جے کوئی زبان نال پڑھ چھڑیندا ہے تاں وی کوئی حرج نہیں، نیت کیتی ہے میں نماز جنازے دی، تے نماز جنازے والا جڑا معاملہ ہے اے فرض کفایہ ہوندا ہے، اے باقی نمازاں پانچ جڑیاں نے فرض عین تے نماز جنازہ فرض کفایہ ہے۔ فرض کفایہ دا مطلب ہے چند بندے چند لوگ بھی اگر شریک ہو ونجن تب باقیاں دے سر تو فرض لائے ونجنا ہے، کفایت ہو ونجنی ہے۔ محلے دے وچوں چند بندے اگر شریک ہو گئے تا کفایت ہو گئی، جنازہ ہو گیا۔ ترائے بندے بھی اگر رل کے کہیں مسلمان دا جنازہ انہاں پڑھیے چاہ جنازہ ادا ہو گیا ہے۔ ہاں اے وکھری گل ہے کہ اگر کوئی مومن موعد مرد یا عورت اگر وہ فوت ہو گیا ہے، جتنا زیادہ مومن موعد کٹھے ہو کے نماز جنازے دے اندر زیادہ بخشش دی دعا کرن والے حسن اتنا امید تے توقع ہے کہ اللہ پاک او دی بخشش اتنا کر دے سی تے اللہ او دے درجات بلند کر دے سی۔ اے مقصد تے نیت ہونی چاہیے۔ اس واسطے جدوں نماز جنازہ تیار ہو گیا ہے انہیں ادا نیت کیتی ہے میں نماز جنازے دی 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ منہ طرف قبلے شریف دے ایویں ہے نا، یہ دعا ثنا اللہ پاک واسطے درود شریف محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم واسطے تے دعا حاضر اس میت واسطے تے پچھو امام دے، یہ نیت ہے یا کوئی بھائی ہے؟ اور توجہ کرائے ایک ایک مسئلہ توجہ دے نال سنائے، جے کوئی اشکال پوے تو سوال ہی کر سکدے ہو، اجازت ہے تانوں۔ ہن جڑے ویلے امام نے آکھنا ہے میت اگو 4 پائی رکھی ہوئی ہے سینے دے سامنے امام نو کھڑنا چاہیے ہے، جڑے ویلے امام کھڑا ہو گیا ہے باوضو ہونا چاہیے ہے ساریاں نو، تے صفاں جڑیاں نماز جنازے دیاں تا قدد صفاں ہونیاں چاہیے، کم از کم 3، اس تو زیادہ جتنا ہوئیں تو کوئی شاید سمجھ آئی کہ نہیں؟ ہاں یہ نہیں کرنا کہ بھئی یہ مسجد دیاں صفاں تا نہیں جو پہلے اگلی صف پوری کرو تے وت بھی نہ، تا قدد ہونا چاہیے ہے، سمجھ آئی کہ نہیں؟ اس واسطے جڑے ویلے صفاں بن گئیں تے نماز جنازہ پیا شروع ہوندا ہے، امام میت اگو رکھی ہوئی ہے تے امام کھڑا ہے، ہن اگو نیت بد کے اللہ اکبر امام نے بھی کرنا ہے تے مقتدیاں نے بھی کرنا ہے، اللہ اکبر کر کے ہاتھ بد گننا ہے، جڑے ویلے ہاتھ بدھیج گئے اس تو بعد ہن کیا پڑھنا ہے؟ اگو ثنا پڑھنا ہے، کیا پڑھنا ہے؟ ثنا پڑھنا ہے، تے ثنا اوہو پڑھنا ہے جڑا بولو کیڑا ثنا؟ اوہو سبحانک اللہم پڑھنا ہے جڑا نماز پڑھنا ہے۔ پتہ نہیں مولویاں نو کیا چکر ہے، کیوں کوئی ٹھٹھ دا معاملہ ہے، مولویاں نو گل سمجھ نہیں آندی محمد رسول اللہ دی صحیح شریعت کولو، کیوں پتہ نہیں پیٹو مولوی ہٹ گئے، انہاں نو پیٹ دا دھندا جو ہے ٹکے جو کٹھے کرنے ہوئے جٹاں دیاں جیباں دے اوتے ڈاکا مارن دی کوشش کرن واسطے اینو سمجھ نہیں آندی جو کوئی جنازے دے اندر وکھری ثنا ہوے ہاتھ اللہ دے پاک پیغمبر صحیح احادیث دے اندر موجود ہویا، اللہ دے پاک پیغمبر دسے نا فرض عین جڑی نماز ہے او زیادہ افضل ہے یا فرض کفایہ زیادہ افضل ہے؟ بولو فرض عین زیادہ افضل ہے یا فرض کفایہ؟ تے جداں او زیادہ افضل ہے اس جڑا ثنا پڑھیا ویندا پے اس کولوں ودھ کے کوئی بھی ثنا کیویں ہو سکدا ہے؟ اے آدھے کہنا سی جل ثناؤ کا تے فلاں فلاں اے الفاظ وچ رلاؤ، کیوں؟ کیڑی حدیث صحیح دے اندر الفاظ موجود ہیں؟ ایہو ثنا ہے، اوہو سبحانک اللہم اوہو پڑھنا ہے جیڑا نماز دے اندر پڑھیا ویندا ہے، جنازے وچ بھی اوہو پڑھنا ہے۔ اے ثنا پڑھن تو بعد کیونکہ اس دا مفہوم ترجمہ نماز گزر چکا ہے، میں اس ترجمہ نہیں دسنا چاہتا، او گزر چکا ہے، ول اس دے بعد ثنا پڑھن دے بعد امام نے کیا آکھنا ہے اللہ اکبر، تے مقتدیاں نے بھی کیا کرنا ہے؟
تے ہاتھ سارے بولو چا ہاتھ اٹھاونے یا بدھی رکھنے خیال کیتا کرو اے بڑا مسئلہ تے پرابلم ہوندا ہے جنازے نو عید دی نماز چا بنائی تے عید نو نماز جنازہ مارکا بنائی کھلوتے ہوندن ہاں نماز عید دے اندر تا ہاتھ بھی اٹھاونے ہوندن تے تکبیر بھی پڑھنی ہوندی ہے مگر جنازے دے اندر ہاتھ کوئی نہیں اٹھاونے تے تکبیر پڑھنی ہے دوجی تکبیر دے پڑھن دے بعد وقت کیا پڑھنا ہے بولو درود شریف ایک دفعہ دل دی محبت نال پڑھو نا دوجی تکبیر تو بعد درود شریف پڑھنا ہے درود شریف دا معنی تے مفہوم بھی پچھو گزر چکا ہے نماز دے اندر سمجھ چکے ہو درود شریف دعا ہے اے اللہ کولوں دعا منگیندی پئیے دا اے مطلب بالکل کوئی نہیں ہرگز کوئی نہیں کوئی کائنات دا ملا نہیں ثابت کر سکدا کہ درود شریف اس واسطے پڑھیا ویندا جو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ اپنی قبر مبارک دے اندر اس جسم انسری دے نال دنیاوی اس زندگی تے حیات دے نال زندہ ان حال حیات ان اللہ دے پیغمبر سن دین تے جواب دین دین اس واسطے درود شریف پڑھیا ویندا ہے اے بالکل کوئی نہیں جے اے عقیدہ رکھ کے درود شریف تو پڑھ سیں کہ اللہ دے پاک پیغمبر درود شریف میرا سن بھی رہی ہیں ویکھ بھی رہی ہیں اللہ دے پاک پیغمبر نو پتہ بھی ہے و تیرے نال دا کٹر قسم دا مشرک کوئی نہیں ہور کیونکہ خدا دی صفت تو مخلوق دے اندر چمنی آئی خدا دی صفت محمد الرسول اللہ دے اندر منی آئی تے اللہ دی صفت اللہ دی مخلوق منے سی تا مشرک بن سی کے کوئی نہ ہمیں وہ مولوی ہے تا مشرک ہے وہ پیر ہے تا مشرک ہے وہ ویکھنے شیخ الحدیث ہے تا مشرک ہے ویکھنے جبے تے کبے پاون والا ہے تا مشرک ہے ویکھنے چودھری ہے تا مشرک ہے خان ہے تا مشرک ہے مولوی ہے تا مشرک ہے پروفیسر ہے تا مشرک ہے گدی نشین ہے تا مشرک ہے خدا دیاں صفتاں دے اندر کائنات دی کوئی ہستی شریک ہو سکدی اس نیت نال نہیں پڑھنا درود شریف اے دعا ہے تے دعا کے دے کول منگیندی ہے اللہ کولوں منگیندی ہے اس نیت نال پڑھ ول درود شریف ایہو نماز والا پڑھنا ہے جنازے دے اندر بھی جڑے ویلے پڑھی گیا ہے ول تریجی تکبیر اللہ اکبر تریجی تکبیر تو بعد کیا پڑھنا ہے ہن توجہ کرائے دعا پڑھنی ہے میت ترائے قسم دی ہوندی ہے میت بولو شاباش کتنا ترائے قسم دی میت ہوندی ہے ایک بالغ مرد یا عورت ایک او میت تے نمبر 2 نابالغ بچہ ہے تا مرد مگر نہ بالغ ایک دوجی میت ہو گئی تے تریجی میت نہ بالغ بچی ہے تا وہ تریجی میت ہو گئی انہاں تریاں واسطے اللہ دے پاک پیغمبر نے وکھری وکھری جنازے دے اندر دعا دسی ہے ہے توجہ جے درود شریف تے ثنا بھی وکھرا ہوئے ہاتاں اللہ دے پیغمبر دسنا تے صحابہ بیان کرے نا مگر نہیں کیتا اے دعاواں تے وکھریاں اللہ دے پاک پیغمبر نے دسیاں جے بالغ میت مرد یا عورت اس واسطے دعا اللہ دے پاک پیغمبر نے دسی ہے تریجی تکبیر دے پڑھن دے بعد جڑی مشہور دعا عام طور تے پڑھی ویندی ہے نماز حنفی دے اندر بھی لکھی ہوئی تے بچیاں نو بھی پڑھائی ویندی ہے عام طور تے ہر بندے نو یاد ہوندی ہے اسے دے متعلق سن لو انہیں دعاواں تا ہور بھی موجود ہیں پیاں مگر اس دے متعلق بھی سمجھ گنو انہیں دعا پیا پڑھدا تے بندہ کہہ دے اللہم اغفر لحینا و میتنا اللہ سائیاں تیرے کول منگ دے پائیں تو مہربانی کر ساڈے جیندیاں نو ہی بخش دے تے بولو اللہم اغفر لحینا و میتنا تے اگو جنازہ لاتا ہوئے پیر صاحب دا توجہ ہے کہ کو نا مسئلہ بھی تو سمجھو نا اگو میت لاتی ہے جڑی وہ بہت بڑا پیر صاحب آئی
تے اے ہن پیر صاحب دے بارے کیا جنازے دے اندر پڑھدا کھڑا ہے، اللہم اغفر لحینا و میتنا، اللہ سارے جیندیاں دی بھی بخشش کرتے۔ تے عقیدہ اڈو ہوئے جو کہنا اے جیندا ہے، ایدہ عقل ہے ٹھیک؟ ویکھو نا کمال تا ویکھو، جیڑے جنوں مغالطہ لگا ہویا ہے شودیاں نو، دلیل تو خالی جڑے دلیل دی دنیا دے اندر، دلائل دی دنیا دے اندر بیچارے یتیم دے پھر دن، جڑے دلیلاں کوئی نہیں، تلی واٹویاں گلاں پکائیاں ہویاں، جڑے آدن شہید زندہ ہیں۔ یہ میرا بھی عقیدہ، میری جماعت دا بھی شہید زندہ، مگر شہید کتھاں زندہ؟ جنت دے اندر زندہ ہے، دنیاوی زندگی دے نال شہید زندہ کوئی نہیں۔ توجہ کرائے قیمتی گل تے مسئلہ بڑا اہم ہے پیا، او ہن شہید نو اللہ نے بھی زندہ کیا ہے، اللہ دے پیغمبر نے بھی زندہ کیا ہے۔ تے جے اگوں میت شہید دی لاتی ہوئے تا پوچھ کائنات دے اس ملہ کولوں، او مولویا تو جٹاں نوں تا دھوکا دینا ہے، شہید دی میت تے شہید دے جنازے واسطے کوئی بھی دعا ہوئے تا دس، پوچھو نا مولویاں کولوں، شہید دے جنازے تے شہید دی میت واسطے جنازے چ یہ دعا پڑسی یا کوئی بھی پڑسی؟ جے شہید دا جنازہ آگو ہوئے تو اس ویلے کیا پڑھنا ہے؟ اللہم اغفر لحینا و حینا، بولو کیا پڑھسی؟ اللہم اغفر لحینا و میتنا، کیوں شہید تا زندہ ہیں؟ تے اے ادا کھڑا ہے اللہ ساڑے جیندیاں نو ہی معاف کرتے، ساڑی میت نو بھی معاف کر، کیوں؟ او تا شہید ہے، تے شہید نو تا اللہ نے بھی زندہ کیا ہے، اے آپ ہی آدھا شہید زندہ ہے، تے وقت ہون آدھا کھڑا ہے اللہ اس میت نو معاف کر، ساڑی میت نو، لہذا مطلب واضح ہو گیا، ایکو اپنی عقیدے دی دلیل دا پتہ جو کائی نہیں، اس واسطے ایہو جیاں پھدیاں گلاں پیا کریندا ہے۔ شہید زندہ ہے مگر اسے زندگی نال زندہ ہے جیڑی زندگی اللہ دے پاک پیغمبر نے دسی ہے، جویں حدیث پاک دے اندر آ گیا ہے، اللہ دے پیغمبر نے فرمایا ارواحہم فی اجواف طیر خضر، وہ شہید زندہ ہے بہشت برین وچ، اس زندگی نال زندہ ہے جے اتھاں زندہ ہے، یہ دا قتل ایہو وجود ہویا ہے تے لہذا زندہ بھی ایہو ہے۔ بھلا دس جو قرآن پاک دی کئی آیات دا مفہوم تے معنی اللہ دے پاک پیغمبر نے جڑا سمجھایا ہوئے اوہو ٹھیک ہے یا جڑا معنی ملا کرے اوہو ٹھیک ہے؟ دس اللہ دے پیغمبر نے تا اے شہیداں والیاں جڑیاں آیاتاں ہیں اس دے بارے اللہ دے پیغمبر نے معنی تے مفہوم بیان کر کے جلے صحابہ نے پوچھیا اللہ دے پیغمبر نے سمجھایا ارواحہم فی اجواف طیر خضر لہا قنادیل معلقۃ بالعرش تسرح من الجنت حیث شاءت، اللہ دے پیغمبر نے سمجھایا انہاں دیاں روحاں سبز پرندیاں دے قالباں دے اندر ڈھال دیتیاں گئیں تے او بہشت برین دی سیر کر رہی ہیں۔ اللہ دے پیغمبر او مانا کرن تے ملا آکھے نہیں، چونکہ قتل ہی ہو وجود ہویا تے زندہ ہی ہوئے، ہن گل ملا دی سچی یا اللہ دے پیغمبر دی سچی؟ واتی ہو جے ملا نو لگام دے تے خبردار ہو تو، جے تو آدھا قتل ای ہو بدن ہویا زندہ ای ہوئے، اللہ دے پیغمبر دی گل بھی نہیں بھی منے دا، مانا اللہ دے پیغمبر والا تے صحابہ والا نہیں بھی منے دا تو وال ہن کیوں آدھا کھڑا ہے؟ میت نہ کیوں آدھا کھڑے وات نہ آنکھ میت نہ، لہذا ادا مطلب واضح ہو گیا جو منیندہ تا تو بھی ہیں بھاویں شہید فی سبیل اللہ کیوں نہیں ہون ادا وجود میت ہے، مگر لبادہ اڑیا ہویا تے عوام نو دھوکا پیا دیندا ہے۔ ہن بہرحال دعا کھڑا پڑدا ہے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا، اللہ جڑے اتھے موجود ہیں انہاں دی بھی بخشش فرما تے جڑے غائب ہیں موجود کوئی نہیں اللہ انہاں دی بھی بخشش فرما۔ اگو کیا ہے یار تسیں کچھ یاد کرویں دے جلو میں کو ماں ہی بندہ
وصغیرنا وکبیرنا، اللہ ساڈے چھوٹیاں دی بھی بخشش کر تے ساڈے وڈیاں دی بھی بخشش کر، وذکرنا وانثانا، اللہ مرداں دی بھی بخشش کر تے عورتاں ساڈیاں دی بھی بخشش کر۔ اے ہن دعا پیا پڑھدا ہے، اے اللہ سائیاں تیرے کولوں منگدے پئے، اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام، اللہ ساڈے وچوں جڑے نوں زندہ رکھیں تے اسلام دی حالت دے اوتے زندہ رکھیں، اللہ جے ساڈے وچوں جڑے نوں موت دیویں، ومن توفیتہ منا فتوفہ علی الایمان، جے کو موت دیویں تے ایمان دی حالت تے موت دیویں، اللہ کفر تو بچاویں۔ یہ جنازے چ دعا پئی منگیندی ول جڑے دعا منگی گئی ہے ہن ول کیا ہے اللہ اکبر، چوتھی تکبیر پڑھیے تے ہن ول جنازہ کے ہو گیا ہے، مکمل ہو گیا ہے۔ ہن سلام پھیر دے، سجے بھی تے کھبے بھی امام نے سلام پھیرنا ہے تے اس آکھنا ہے السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، تو بھی سلام پھیر دے تے او بھی سلام پھیر دے وے۔ جویں پچھا نماز دے اندر مسئلہ سمجھ چکے ہو، جڑے ویلے فرض نماز دا سلام پھریا ہے، ہن نماز مکمل ہو گئی ہے، امام دا انتظار نہ پہ کرائے، جنازے دی جماعت دا جڑے ویلے امام نے سلام پھیر دیتا ہے، ہن نماز مکمل ہو گئی ہے، وت گوٹھا مار کے نہ بہ ونجے، وت لمبیاں تے چوڑیاں دعاواں آکھے منگا، اے دی بخشش کرواواں تے مولوی تے ملہ دی جیب بھراں تے انہوں ویلاں دیواں، دعا اوہ ہے جڑی کر چکا ہے جنازے دے اندر، ہن پیچھا بہ کے کئی تھے دعا کوئی نہیں کرنی، ہن چپ کر کے جلدی دے اندر میت نو چاہ تے جلدی قبرستان کے نوان، جتنا جلدی ہو سکتا ہے نوان کے دفن کر دیویں، ہن جنازے تو پیچھا منہ ویکھڑ دی بھی اجازت کوئی نہیں، پہلے ویکھڑیں تا ویکھ لائے، پیچھا ہونے دا کفن نہ پیا کھولیں، ہن اگاں سپرد ہو گیا ہے، ہن اس نو جلدی قبر دے اندر اتار کے لحاظ دے اندر وان کے میت نو رکھ کے ول سنت دے مطابق عمل کر، اس دی قبر بنا کے لپائی کر کے دفن کر کے پیچھا موڑا، ہن اے تینوں حکم دیتا گئے، اتھے کوئی ہن دعا بہ کے کوئی نہیں منگنی، وت جے میت دی چار پائی نو چاہتا تا وت ایک بندہ بول پیا باواز بلند کلمہ شہادت، تے دو ڈنڈ گھات دیتی اشہدو اللہ الہ الا اللہ، اے نری بدعتی وے، اے کیا ہے؟ بولو شاباش، آکھو اپنی زبان نال، اے کیا ہے؟ اے طریقہ بدعت اللہ دے پیغمبر تو ثابت کوئی نہیں، کیوں پیا پڑھدا تھا کلمہ؟ وہ جڑی کلمے دی تلقین اللہ دے پاک پیغمبر نے دسی ہے، او تا اے ہے جو اللہ دے پیغمبر نے فرمایا ہا لقنو موتاکم بشہادت اللہ الہ الا اللہ، اللہ دے پیغمبر نے فرمایا اپنے موتاں نو، اپنے مرن والیاں نو کلمے دی تلقین کیتی کرو۔ تلقین دا مطلب ہے جڑے ویلے کوئی بندہ فوت ہون لگے او دی جان کنی دا وقت ہوئے، اتے چار پائی دے نال جڑے رشتہ دار قریبی پتر بیٹھے ہوئے ہیں، برادری دے بندے بیٹھے ہوئے ہیں، انہاں نو چاہیدا ہے کہ او کچھ اچھی آواز نال اتھے میت جڑے ویلے او مرن والا علی زندہ ہے اس ویلے اچھی کچھ آواز نال اتنا پڑھن جو دے کنہ دے اندر دے کلمے پڑھن دی آواز او دے کنہ دے اتے جاری ہوئے، اس ویلے پڑھنا ہے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدا عبدہ ورسولہ، اتے پڑھو تاکہ اس دی کنہ دے اتے آواز جو تلقین شہادت دی پوے، او دی زبان دے اتے ہی کلمہ جاری ہو ونجے، وال جڑے ویلے ایک دفعہ کلمہ پڑھ گنے تے جے وچے کوئی دنیا دی گل وت چل پئی ہے تا وت تساں کلمہ پڑھو دی زبان تے وت کلمہ جاری ہو ونجے، مطلب اے ہے جو دی روح نکلے پرواز کرے روح تا او دی زبان دے اتے او آخری ورد کلمے دا ہوئے، او کو آکھنا نہیں، توجہ کرائے مسئلہ سمجھائے۔ تلقین دا مطلب اس مرن والے نو ابا یا اماں یا ڈاڈا یا چاچا فلانا ماما کلمہ پڑھ گنو کو آکھنا نہیں، وہ تے کو کیا پتا
تو بیٹھے تے وہ موت دیاں تلخیاں تے سختیاں دے اندر موجود ہے، جے تے انہوں چا آکھیا جو ابا کلمہ پڑھ چھوڑ، موت دیاں تلخیاں تے سختیاں دی وجہ کولوں کدے ہی مت ہو آکھے چا میں کوئی نہیں پڑھدا کلمہ، تے جو اسے گل چا کیتی تا کدے ہی کفر دے اوتے نہ دی موت واقع ہو ونجے۔ خیال کرے محمد پاک دی شریعت نال کھلواڑ نہ پیا بناویں، انہوں آکھنا کوئی نہیں بلکہ تو آپ کلمہ پڑھتے ہو تو آواز دے اشہدو اللہ الہ الا اللہ، جدہ تو انج کر کے پڑھ سے تا اپنے آپ اللہ محافظ ہے، او دی زبان دے اتے بھی اللہ آپ کلمہ جاری کروا چھوڑے سی، تے جے انج تائیں انہوں آکھیا تے اس چاہ کو انکار کیتا جو میں کوئی نہیں پڑھنا تا کافر ہو کے مروے سیا، او تیری وجہ کولوں کفر تے نہ دی موت ہوئے، تو اتھے تلقین کرتے انہوں اس کلمہ پڑھ لکنو موتاکم بشہادت اللہ الہ الا اللہ۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ ہونا اے اتھا گل اے عمل کریندہ نہیں شریعت تے، جلے میت دی چار پئی چاتی ہون ڈانڈ گھتی ودا اشہدو اللہ الہ الا اللہ، ہون جڑے لے مر گیا اللہ نہ کرے نہ کرے نہ کرے جے او ہائی گناہگار تا ہون تیرے ڈانڈ گھتن نال انہوں فائدہ ہونا ہے، بولو شاباس، ہاں تے جے او ہائی نیکوکار نیک موحد مومن کھرا ہائی، تو ہون ڈانڈ گھتیں تے بھاویں نہ گھتیں، تیرے اس نال اس نو کوئی فائدہ کوئی نہیں ہونا۔ اس واسطے مسئلہ سمجھ کے رہا ہے جی میں شریعت نے مسئلہ دسیا انہیں عمل کیتا کر، تے نماز جنازے دوں یاد کر، اے طریقہ بھی تے ساریاں دعاواں وئی، ہن وقت چکے اجازت نہیں دیندا، ہور طریقے دو باقی بچ گئے، زندگی باقی تو والے انشاءاللہ انہاں نوں ہی پورا کرے سوں، اللہ پاک صحیح عمل دی توفیق دے وے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔